بکر بیان کیتا ہوئے میں گردن اتروا دیاں گا، خدا دی عزت کی قسم اٹھا کے کہنا۔ حضرت ابو بکر پاک نے ارادہ کیتا، انہاں کیا شام والے خواب دی تصدیق نہ کراواں، میں کیا جیڑا نبی مکے بہ کے ابو بکر دا خواب وے سکدا ہے، گجرانوالے دی مسجد جامع مسجد ریاض الجنہ دے اندر بیٹھن والے اپنے نوکراں دی آواز نو سن بھی سکدا ہے، جواب بھی عطا فرما دے۔ تجھ کو لقب صدیق کا ابو بکر آسمان دے ستارے جتنیاں نے اما جی کہندی نے میں پوچھیا حضور او کون ہے؟ میں تہاڈا داماد ہاں۔ جدوں مصطفیٰ نے کہہ چھڈیا علی نے مان لیا ٹھیک ہے پہلا ابو بکر دا ہے۔ میں کہ مصطفیٰ نے آکھیا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین الطاہرین وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به أولئك هم المتقون صدق اللہ العظیم وبلغنا رسوله النبی الأمی الحبیب الکریم الامین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر بگرداب بلا افتاد کشتی مدد کن یا خواجہ معین الدین چشتی گنج بخشے
علم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بابا زبلند درود پاک پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا احسان ہے سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا عرض کی صدیق نے پیش رسول عرض کی صدیق نے پیش رسول مال و زر کیا جان بھی قربان ہے مال و زر کیا جان بھی قربان ہے سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا مل گیا تجھ کو لقب صدیق کا مل گیا تجھ کو لقب صدیق کا کس قدر بو بکر تیری شان ہے کس قدر بو بکر تیری شان ہے سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا احسان ہے جانشین مصطفیٰ صدیق ہیں جانشین مصطفیٰ صدیق ہیں کس قدر عظمت کی یہ برہان ہے کس قدر عظمت کی یہ برہان ہے سرور کونین کا فرمان ہے مجھ پہ یار غار کا احسان ہے سرور کونین کا فرمان ہے
مجھ پہ یار غار کا احسان ہے، سرور کونین کا فرمان ہے، سرور کونین کا یہ فرمان ہے، مجھ پہ یار غار کا احسان ہے، مجھ پہ یار غار کا۔ اللہ تبارک و تعالی جل جلالہ و من والہ و اتم برہانہ و عظم شانہ دی پاک بارگاہ دے اندر ہدیہ حمد و ثنا نبی مکرم شفیع معظم آقا نامدار فخر موجودات مبدأ کائنات حضور سید المرسلین خاتم النبیین آئینہ جمال کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کروں تو بعد نہایت ہی عزت و احترام دے لائق بزرگوں، نوجوان ساتھیوں، عزیزوں، برادران اسلام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ ماہ جمادی الثانی شریف اپنا بابرکت ماحول لے کے بڑی جلدی دے نال گزردا جا رہا ہے، اور اس مہینے دے نال چونکہ سلسلے دے اعتبار نال میں بھی نقش بندیاں اور اس مہینے نو نقش بندیت دے پیشوا رونقے بازار مصطفیٰ حامل انوار مصطفیٰ حاصل اذکار مصطفیٰ مظہر کردار مصطفیٰ واقف اسرار مصطفیٰ زینت دربار مصطفیٰ نگہت گلزار مصطفیٰ کشتہ دیدار مصطفیٰ ساکن مزار مصطفیٰ افضل البشر بعد الانبیاء بالتحقیق خلیفہ بلا فصل امیر المؤمنین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے نال اس مہینے نو خاص نسبت حاصل ہے کہ اس مہینے دی 22 تاریخ نو خلیفہ بلا فصل رضی اللہ تعالی عنہ آپ دا وصال با کمال ہویا کہ میں کوشش کرانگا کہ جیڑی قرآن کریم دی آیت مبارکہ پڑھی اس دی روشنی دی اندر آپ دا ذکر خیر کیتا جائے، دعائے کہ رب کریم حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سنن سنان تو بعد اللہ کریم اسا ساریانو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات، آؤ بلا تاخیر اور بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا اللہ دی پاک کتاب قرآن وچوں جڑی میں آیت مبارکہ پڑھی، رب ذوالجلال نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، فرمایا اور وہ ذات جو سچ لے کر آئی اور وہ ذات جس نے اس سچ کی تصدیق فرمائی، اولئک هم المتقون، فرمایا آن والا بھی متقی ہے تے تصدیق کرنے والا بھی متقی۔ میرا دل کرتا ہے کہ میں گل نقشبندیاں دے پیر دی اوتھوں شروع کراں کہ جس گل تے
دورے حاضر دے اندر جس پوائنٹ تے لوگاں نے آپس دے اندر اکٹھیاں ہون دی بجائے منتشر کر دیتا لوگاں حضرت امیر المؤمنین خلیفہ چہارم حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ نے اس آیت مبارکہ دی روشنی دے اندر دسیا کہ سچ لے کے آن والے تو مراد کون ہے اور او دی تصدیق کرن والے تو مراد کون ہے میں گل ہی حضرت علی پاک دی زبانیوں کر دیاں تاکہ کسی نو شک نہ رہ جائے علی علی کہن والا کدھر ترتیب غلط کر کے تیرا ایمان نہ لٹ کے لے دے ہر علی علی کہن والے تے اعتبار نہیں کرنا علی علی کہن والا او سچا ہوئے گا جیڑا صرف علی علی نہ کردا ہوئے جو علی آکھیا اونوں بھی دل و جان نال تسلیم کردا ہوئے سچا تے ہوئے گا نا جی کہ حضرت علی حدیث دی کتاب دا نام لین لگا مسند بازار دی اندر جلد نمبر 3 صفحہ نمبر 138 اور حدیث نمبر 928 سنیاں دے پیر نبی دے ویر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں دسنا کہ اس آیت اندر سچ لے آنے والا کون ہے تصدیق کرنے والا کون گالتے ویسے بھی پیش کیتی جائے سن لی جائے تے چاس آندھی ہے جتھے نبی دا ویر تے سنیاں دا پیر علی بیان کرے اتھے مزہ ہی دورہ ہو جاتا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا جاء بالصدق محمد حضرت علی کہندے نے سچ لے کے آن والی شخصیت تو مراد جناب محمد رسول اللہ دی ذات گرامی اور فرماندے نے وصدق بھی آئی جملہ جڑا ایمان نو تازگی بخشے گا اور دسے گا کہ علی پاک دا عقیدہ کی سی علی پاک دی چاہت کی سی میں پچھو پڑھ دینا وا علی آخدے نے جاء بالصدق محمد وصدق بھی ابو بکر کہندے نے سچ لے کے آن والے محمد نے وہ سچ دی تصدیق کرنے والے کا نام ابو بکر صدیق ہے میں کہ علی پاک مان لیا پر تو نہ منی علی پاک مان لیا حضرت علی آندے نے حضور سچ لے کے آئے اور تصدیق کنے کی تھی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چونکہ اوائل کے اندر آپ اجے مسلمان نہیں سن ہوئے اور سرکار نے بھی اجے اعلان نبوت نہیں سی فرمایا لیکن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ مکہ شریف دے بہت بڑے نامور تاجر سن تجارت کر دے سن بڑے نامور آپ نے ایک دن رخت سفر بنیا ارادہ ایک کیتا کہ مکیوں چل کے نا تے ملک شام جانا اوتھے جا کے تے اپنا مال وغیرہ بیچاں گا کپڑے دا کم کر دے سن آپ کیونکہ تجارت انبیاء دا بھی پیشہ ہے اور میرے کریم آقا علیہ السلام سرکار دی سنت بھی اور صحابہ رسول دی بھی سنت ہے اس سے واسطے دے وچ برکت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مال تجارت لیا ملک شام چلے گئے اوتے دن مال بیچنا رات نو آرام کرنا ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نا رات نو ستے تے ستیاں پیانا اچانک ایک خواب دیکھیا خواب کی ویکھ رہے ہیں آپ فرماندے نے کہ میں دیکھیا کہ اچانک
आसमाना दा चन्न उतरिया और उतर के ना मेरी गोदी च आ गया। चन्न उतरिया ते मैं क्या सदके जा यार, अजे गुलामी मुस्तफा विच नहीं आए, लेकिन पहले ही मखलूक इन्नी हया कर दी ते जदों हुजूर दी गुलामी चाहिए होणगे फिर की आलम होवेगा। फरमांदे ने चन्न आया मेरी गोदी च ते मैं जदों सुबह उठिया ना मैं क्या भी अज ते अजीब ख्वाब आया। उस वेले उथे एक पादरी मशहूर सी जिहदा नाम सी बुहैरा। वो ख्वाब दियां तबीरां दसदा हुंदा सी। हजरत अबू बकर पाक ओहदे कोल चले गए ते जाके ओनू कहन लगे भी मैनू आया राती ख्वाब, मेरा ख्वाब सुन ले ते मैनू इहदी ताबीर दस। उन्हें कहा जी बयान करो। आपने अपना ख्वाब सुनाया। ख्वाब सुना के ना ते ओ राहिब ने जदों ख्वाब सुनया ना, उस पादरी ने जदों ख्वाब सुनया ना ते बड़ा हैरान होके हजरत अबू बकर दे चेहरे वाल वेख के आंदा है, सोने चेहरे आलिया जरा ए ते दस ना तू आया किथों है? आपने फरमाया भाई मैं मक्के दा रहने वाला। उन्हें कहा सच सच दस्या जे तुहाडा कबीला केड़ा है? आपने फरमाया मेरा कबीला कुरैश है, क्योंकि आप दा सिलसिला नसब जाके हुजूर नाल मिलदा सी कई पुश्तां तो बाद। आपने क्या मेरा कबीला कुरैश है। जदों इन्नी गल कीती ना ते बुहैरा राह उठ के खड़ा हो गया। उन्हें क्या जी तुहानू मुबारक होवे, तुहानू मुबारक। हजरत अबू बकर ने क्या कहा मुबारकां दे रहे हो? उन्हें क्या कुछ वक्त तो बाद मक्के दे अंदर कबीला कुरैश दे अंदर एक नबी मबूस होवेगा ते तेनू मुबारक होवे। तकूनु वजीरु फी हयातिही व खलीफतुन मिन बादी वफातिही। और राय बंदर तेनू मुबारक होवे। और नबी जदों मबूस होवेगा ऐलान नबुव्वत करेगा, फरमाया तेनू मुबारक होवे, तू ओदी जिंदगी विच ओदा वजीर होवेगा ते ओदे दुनिया तो जान तो बाद ओदा खलीफा बनेगा। हाजी हजरत अबू बकर इस्लाम कबूल नहीं कीता, ना ही मेरे आका ने ऐलान। अच्छा हजरत अबू बकर जो ने बशारत दी ना ते आपने ये जड़ी ताबीर सी इन्हू दिल च बिठा लिया। दिल च बिठा के ना वापस तिजारत तो जदों मक्के आए ना, इधर वो ख्वाब वेख के ते ओनू हजरत अबू बकर ने राज रखिया। उधरों फिर वो वेला आ गया जदों मेरे आका दी उम्र मुबारक हुई 40 साल। मेरे करीम ने ऐलान नबूवत फरमाया। जदों ऐलान नबूवत हो गया ना ते टोलियां दी टोलियां लोकां दी आनियां। और अबू बकर पाक नू भी खबर पहुंची कि करीम ने ऐलान नबुव्वत फरमा छड़िया। हजरत अबू बकर पाक ने इरादा कीता, उन्हां क्या शाम वाले ख्वाब दी तस्दीक ना करावा। आपने इरादा बनया हुजूर दी बारगाह च चले गए ते जाके ना सवाल की कीता, कह लगे ए प्यारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पता चलिया तुसा नबुव्वत दा ऐलान कीता है? आपने फरमाया बिल्कुल कीता। ते हजरत अबू बकर कहन लगे तुहाडे नबी होण दी दलील की है? तुहाडे नबी होण दी दलील की है? हजरत अबू बकर पाक रज़ियल्लाहु ताला अन्हु आपने जदों नबुव्वत दी दलील मंगी ना, जुमला सुनिया जे तबीयत दी मिराज हो जाएगी। मेरे आका करीम ने ना टिकटकी बन के अबू बकर पाक वल वेखिया ते मेरे आका ने फरमाया काल रुयल्लती राइत बिशाम। अबू बकर मेरे नबी होण दियां दलीलां मंगने। फरमाया अबू बकर क्या मेरे नबी होने दी दलील तेरा शाम वाला ख्वाब काफी नहीं? कोई बंदा साबित कर दे अबू बकर बयान कीता हुए मैं गर्दन उतरवा दियांगा। खुदा दी इज्जत की कसम उठा के कहना जब मेरे आका ने इन्ना जुमला आखिया मैं कि तू आना नबी कान दे पिछे नहीं जानदा। मक्के तो मुल्के शाम 1000 किलोमीटर दे फासले ते मैं क्या जेड़ा नबी मक्के बह के अबू बकर दा ख्वाब वे सकदा है
گجرا والے دی مسجد جامع مسجد ریاض الجنہ دے اندر بیٹھن والے اپنے نوکراں دی آواز نو سن بھی سکدا ہے، جواب بھی عطا فرما دے۔ میں کیا وہ تیرا ہوئے گا جڑا نہیں جاندا؟ میرے آقا نے فرمایا ابو بکر کافی نہیں؟ ہائے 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 صدقے جا یار، جدو میرے آقا نے انی گل کی تھی نا، ابو بکر آکھیا ہائے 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 قربان جاواں، ابو بکر اندے نے سونیا جے تو خواب نو جاننا ہے پھر تے تو سچا رسول ہے تے میرے نوکر نہیں بنا لیندا۔ یا رسول اللہ جی نوکراں جو داخل نہیں فرما رہے دے، میرے آقا نے فرمایا ابو بکر پڑھ۔ میں ابو بکر دیا کی شانہ بیان کراں، حضرت ابو بکر ہونے میں نہیں کہہ رہا، حضرت علی کہندے نے، حضرت علی پاک کہندے نے، تاریخ دمشق دی اندر بات موجود ہے، صفحہ نمبر 111 تے جلد نمبر 7 دے اوپر حضرت علی پاک کہندے نے، فرماندے نے مرداں وچوں سب تو پہلا جن نے اسلام قبول کیتا اونوں ہی ابو بکر آکھدے نے۔ میں کیا پہلا مسلمان ابو بکر ہے تے جنت تو جائیں گا؟ پہلا مسلمان حضرت ابو بکر پاک نے، آپ نے حضور دے ہتھاں تے کیتی بیعت، مسلمان ہو گئے۔ جدو مسلمان ہوئے نا تے پھر جڑیاں لہراں بہراں ہوئیاں، اور حضرت ابو بکر پاک دی ایک شان بھی ہے کہ آپ پورے صحابہ وچ او صحابی نے جیڑا شرف آپ نو حاصل ہے نا کسی دوسرے صحابی نو حاصل نہیں۔ کیڑا شرف ہے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ او نے کہ جنہ دیاں 4 پشتاں میرے آقا دے صحابیاں دیاں، یعنی آپ خود بھی صحابی نے، آپ دے والد محترم بھی حضور دے صحابی نے، آپ دے بیٹے بھی صحابی نے تے آپ دے پوتے بھی حضور دے صحابی۔ 4 پشتاں نو میرے آقا دی صحابیت دا فیض حاصل ہے، کتھوں لیاواں تیرے ورگا ابو بکر؟ اور آپ دے 2 القاب نے، صدیق اور عتیق۔ صدیق صدیق جڑا لقب ہے نا وہ آپ نو اللہ دی بارگاہ چ عطا ہویا، میں نہیں کہہ رہا، حضرت علی کہندے نے، حضرت علی فرماندے نے ابو بکر دا لقب جڑا صدیق ہے نا او لقب ہے جڑا عطا خدا فرمایا ہے، لے کے جبریل آیا تے دسیا مصطفیٰ وصدق بھی، جدو تصدیق کی تھی نا کہ رب ذوالجلال نے بھی کہنا پہ گیا، فرمایا پوری کائنات اندر سب تو سچا محمد تو بعد اگر کوئی ہے وہ تو انہوں ابو بکر صدیق آخدے نے۔ لفظ صدیق سب تو سچا، میں کہا جنہوں رب سچا کہ تیرے کیا کی ہوئے گا؟ جنہوں رب خود، اور آپ عتیق کیوں نے؟ صدیق پہلے بھی سنیا ہوئے گا، آپ دا ایک لقب ہے عتیق، اے لقب آپ دا کیوں ہے؟ ترمذی شریف دی روایت ہے، حضرت اماں جی سیدہ ام المؤمنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ اس روایت نو نقل فرماندیاں نے ایک دن حضور تشریف فرما سن کہ اچانک میرے ابا جی آ گئے، حضور بیٹھے نے تے حضرت ابو بکر پاک تشریف لے آئے، جناب والے ام المؤمنین حضرت سیدہ اماں جی فرماندیاں نے ان ابا بکر دخل علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اماں جی فرماندیاں نے سرکار تشریف فرمانے اچانک میرے ابا جی ابو بکر پاک سرکار دی بارگاہ دے اندر آ گئے، جڑے ویلے میرے آقا دی نظر پاک ابو بکر تے پئی ہے، جڑے ویلے میرے آقا نے
حضرت ابو بکر پاک ول ویکھیا حضرت اما جی فرماندیاں نے ترمذی شریف کی روایت پیش کر رہا وا حدیث نمبر 3679 ہے اما جی فرماندیاں نے جڑے ویلے سرکار نے میرے ابا جی ول ویکھیا آپ نے فرمایا فقال تعتیق اللہ من النار فرمایا کائنات والے اے آن والا اے بندہ جنوں میرے رب نے جہنم تو آزاد فرما دیتا ہے عتیق اللہ من النار فرمایا پیارے ابو بکر تسی ہو جے جنہوں رب ذوالجلال نے جہنم تو آزاد فرما چھڈیا ہے لوکی مینوں پوچھدے نے قبلہ مینوں آکھدے نے مفتی صاحب اے جڑا تسی اپنے نام دے نال عتیقی لکھ دیو اے کتھوں آیا ہے اے بھی میں دسنا چاہنا او جڑے صدیقی نے او آپ دے لقب صدیق تو نسبت لے کے لکھ دیں فقیر نے اپنے نام جڑا لکھیا میرے جناب والی محسن و مربی میرے پیر استاد میرے شفیق دے لاڈلے استاد گرامی حضرت جناب پیر طریقت رابر شریعت حضور صاحب زادہ والا شان صاحب زادہ پیر غلام مجدد صدیقی صاحب مدد ذل اللہ علیہ آپ نے دور طالب علمی دی اندر ایک دن نے عطا فرمایا کہن لگے آفت جی تسی نقش بندی ہو ساڈے نام نال صدیقی لگدا ہے میں تواڈے نام نال عتیقی لا رہا ہاں صدیقی ہونے جڑے حضرت ابو بکر پاک دے سلسلے دے اندر مرید نے صدیق دی نسبت نال لکھ دینا فقیر دے نام نال جڑا عتیقی لکھیا ہے چونکہ میں بھی سلسلے دے لحاظ نقشبندی ہاں آپ دی نسبت عتیق لقب دی نسبت نال میرے نام نال بھی عتیق لگ جاندا ہے او بلیا نسبت دا بڑا فائدہ ہوندا ہے نسبت دے نال بندے دی دنیا بھی سمر جاندی ہے آخرت بھی سمر جائے گی ساڈی کی اوقات ہے اے تے مالکاں دے نام دی نسبت نال لکھیا تاکہ قبر وچ جائیں اعمال تے اس قابل نہیں ہون گے جدوں نام نال صدیق اکبر دی نسبت ہوے گی مالک کہہ دین گے ان چھڈ دیو اے اپنا ہی اے اپنا ہی ہے کیونکہ نسبت بڑی کام آندی ہے حضرات حضرات توجہ دے نال سن دے جایا جائے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگر میں کہاں تے گل غلطی ہو سکتی ہے کوئی وزیر امیر پیر یا مولوی آکھے گل غلطی ہو سکتی ہے میرا دل کردا ہے میں وہ جملہ پڑھ دیا جیڑا پیر علی نے پڑھیا ہے جیڑا پیر علی نے پڑھیا آؤ ذرا سنیا جے محبت دے نال میرے پیر سنیاں دے پیر پیرانے پیر میرے آقا دے پیر حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ لکھ دیں سنن ابن ماجہ صفحہ نمبر 37 جلد نمبر 1 حدیث نمبر 106 حضرت علی پاک فرمان دیں خیر الناس بعد رسول اللہ ابو بکر علی آنکھ دینے پوری کائنات اندر سرکار تو بعد اگر سب نال کوئی افضل ہے میں انہوں ابو بکر آنکھ دینے علی پاک آندے نے پوری کائنات اندر سارے لوگاں دی اندر نبی پاک تو بعد جڑا سب نالوں زیادہ شان والا سب نالوں زیادہ مقام والا سب نالوں زیادہ مرتبہ والا او شخصیت جدا نام ابو بکر میرا دل کردا میں اگلی روایت پڑھ دیا میں علی پاک دی زبانی اس بات تے پیا آکھنا وا کئی علی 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 کرن والے علی علی کرن والے اس گل نہیں مندے لیکن اگر انہیں اندر
رتی بر بھی انصاف دا مادہ ہویا کسے دی نام علی دی من لین علی پاک دی من لین حضرت علی آکھ دن میں ایک دن حضور دی بارگاہ چ حاضر ہویا میرے کریم آقا علیہ السلام نے حضرت علی پاک نو مخاطب کر کے فرمایا پیارے علی جی یا رسول اللہ فرمایا علی ترے واری کنے واری ترے واری میرے آقا آکھ دینے علی میں اپنے رب دی بارگاہ دی اندر عرض کیتی میں عرض کیتا یا اللہ علی نو ابو بکر نالوں مقدم کر دے یعنی اگے کر دے کنی واری حضور کنو دس رہے ہیں حضرت علی نو اے حضرت علی بیان کر رہے ہیں سرکار نے فرمایا پیارے علی ترے وری میں تیری گزارش پیش کی تھی تاکہ تینو اللہ ابو بکر نالو اگے کر دے یعنی مقام دے وچ تینو زیادہ کر دے لیکن میرے آقا فرماندے نے پیارے علی ترے وری گزارش پیش کی تھی لیکن جواب ہی آیا ہے جواب ہی آیا ہے فرمایا نہیں سونے پہلا نمبر ابو بکر دا پہلا نمبر ابو اے دا مطلب ہے نارا غلط علی دا پہلا نمبر پاری مالکاں دیتا ہے علی پاک دے جوڑے ساڑھے سیر دا تاج لیکن جو مالک کہن بلکہ مالک نہیں خود خدا کبھے سونیا نہیں علی نو پچھے رہن دے ابو بکر دا ہی پہلا رہن دے پھر دا مطلب ہے ابو بکر پاک ہونے جیڑے خدا دے بھی محبوب نے تے مصطفیٰ دے بھی محبوب نے اور علی پاک ایک باری بھی نہیں کیا یا رسول اللہ جی یہ کیڑی گل ہوئی میں تو آڈا ویر ہاں یا رسول اللہ جی یہ کیڑی گل ہوئی میں تو آڈا دماد ہاں جدو مصطفیٰ نے کہہ چھٹیا علی نے مان لیا ٹھیک ہے پہلا ابو بکر دے میں کہ مصطفیٰ نے کیا علی تے مان لیا ملنگا تو کیوں نہیں مانتا اس گل یہ دا مطلب ہے سچا ملنگ ہوئے گا علی دا جیڑا علی پاک دی گل مننے گا علی پاک نو مصطفیٰ کریم نے فرمایا علی میں تے ترے وریا کیا دی پر مالکاں کیا نہیں ابو بکر دا ہی پہلا ابو بکر دا ہی پہلا جناب والی پھر میں کیوں نہ آگاں سارے رو یار رسول دے اے سونے نے سارے یار رسول دے اے سونے نے پر یار غار دیاں کیا باتانے میرے نال مل کے کہہ لو سارے یار رسول دے اے سونے نے سارے یار رسول دے اے سونے نے پر یار غار دیاں باتانے کیتا پیار نبی نال اے بڑیاں نے کیتا پیار نبی نال اے بڑیاں نے پرو دے پیار دیاں کیا یارا تو چوکے سن بٹے لاغی آکھو کیتا پیار نبی نال اے بڑیاں جنو سرکار نال تے صدیق اکبر نہ پیارے ڈٹ کے آکھے گا کیتا پیار نبی نال اے بڑیاں کیتا پیار نبی نال اے بڑیاں پر یار ابو بکر
جناب والیاں ذرا سنیا جی میں پیش کرنا لگا وا کون ابو بکر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ابو بکر اگر ایک پلڑے اندر پوری کائنات کے لوگاں دے ایمان رکھ دیتے جان ایک پلڑے دے اندر صرف ابو بکر دا ایمان رکھیا جائے فرمایا ساریاں دے ایمان جدی اندر ڈالے گئے او پلڑا ہولا ہے ابو بکر دا کلا ایمان وزنی ہے ابو بکر کلے دا ایمان سارے نلو وزنی آؤ ذرا توجہ فرمانا کون ابو بکر پاک نے ایک دن میرے کریم آقا دی بارگاہ کے اندر جناب جبریل آ گئے میرے آقا نے حضرت جبریل دے نال گلاں کیتیاں نے میرے آقا نے فرمایا پیارے جبریل عرض کیتا جی یا رسول اللہ فرمایا جبریل ذرا اے تے دسو نا میرے نال ہجرت کون کرے گا کیونکہ مکے والے تو دشمن سن جان دے دشمن سن اور میرے کریم آقا علیہ السلام نے حکم آ گیا فرمایا مکہ چھڑ کے مدینہ شریف ٹر جا میرے آقا نے حضرت جبریل فرمایا جبریل مینوں آ گیا ہجرت دا آرڈر اے تے مینوں مان دے کوئی نہیں میرے نال کون جائے گا حضرت جبریل نے عرض کی سونیا میں جملہ دین لگا جیڑا جنہ حضرت ابو بکر نال پیار کردا ہویا او نہیں محبت دے نال بولے گا جبریل عرض کر دے سونیا اور کوئی مننے نہ مننے ابو بکر سے مننے سونیا اور کوئی ہجرت وات مننے یا نہ مننے لیکن ابو بکر آپ دے نال ہجرت کرے گا میرے آقا نے اتنا سوال کیتا جبریل نے اگو دو گلاں آپ پیش کیتیاں جبریل عرض کر دن کملی والے ابو بکر تواڈے نال جان واسطے کیوں تیار ہو جائے گا میرے آقا نے پوچھا کیوں تیار ہو جائے گا جبریل عرض کر دن سونیا ابو بکر ہوئے جڑا آپ تو بعد آپ دی امت دا والی ہے سونے ابو بکر ہوئے جڑا آپ تو بعد آپ دی امت والے دا والی ہے اور دوسری گل جڑی جبریل کیتی ہے میں کہ علی پاک نے تے منیا ہی منیا فرشتیاں دا امام بیت المعمور دا امام فرشتیاں دا استاد بھی پیا مندا ہے جبریل کہندا کملی والے ابو بکر اس وات منے گا پوری کائنات اندر تہاڈے تو بعد اگر کوئی افضل ہے وے ابو بکر سونیا تو آدھے تو بعد اگر کوئی شان والا ہے تے ابو بکر یا ذرا سن دے جایا دے کون ابو بکر نے ایک دن ام المؤمنین حضرت سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اپنے گھر دے اندر موجود فرماندیاں نے سرکار دی اور رات نو ٹھہرن دی باری میرے کول ہے فرماندیاں نے میں بیٹھیاں سرکار نے اپنا سر مبارک میری گودی وچ رکھیا ہے میں کیا صدقے جان اس گود تو جدے وچ سر اللہ دے حبیب رکھیا ہے اما جی فرماندیاں سر مبارک تو رکھیا تے میں نہ سرکار نال گلاں کر رہی ہیں میں عرض کیتا یا رسول اللہ رات بڑی چمکدار ہے آسمان دے ستارے بڑے چمکاں پہ مار دینے یا رسول اللہ جی انہوں ویک کے نا میرے ذہن میں ایک سوال آیا ہے کملی والے اگر اجازت دیو تے پوچھا اگر اجازت دیو تے پوچھا
میرے آقا نے فرمایا کیوں نہیں عائشہ پوچھو. عرض کیتا حضور اے جڑے آسمان دے ستارے نے یا رسول اللہ جی آپ دی امت وچ کیا کوئی بندہ ایڈا نیک ہے وے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں جتنیاں ہون کدے جتنیاں آسمان دے. میرے آقا اتھے بھی تے کہہ سکتے سن مینوں کی پتا ہوئے ستارے کنے تاکہ انہاں نوں موقع مل جاندا جڑے گٹھا نال ماپدے پھردے. لیکن نہیں میرے آقا یہ نہیں فرمایا. میرے آقا نے فرمایا ہاں عائشہ ہے وے میری امت وچ جو بندہ ہے دا مطلب ہے حضور جان دے نے ستارے کنے جڑا نبی ستارے دی تعداد جاندا امتیاں نوں نہیں جاندا ہوے. میرے آقا نے ہاں عائشہ ہے میری امت وچ ایک شخص ایو جا وی ہے جدیاں نیکیاں آسمان دے ستارے جتنیاں نے. اما جی کہندیاں نے میں پوچھیا حضور او کون ہے؟ اما جی کہندیاں نے میرا خیال ہے سی کہ نبی پاک میرے ابا جی حضرت ابو بکر دا نام لین گے لیکن فرماندیاں جدو حضور دی زبان حق ترجمان کھلی میرے آقا نے فرمایا عائشہ میری امت وچ آسمان تے ستاریاں جتنیاں جس بندے دیاں نیکیاں نے نا انہوں عمر بن خطاب آخ دے. کی دیاں نیکیاں؟ حضرت عمر پاک دیاں کی دیاں اے جملے دی نزاکت سمجھا جے. عمر پاک کو نے میرے آقا فرماندے نے عمر وچوں کوالٹیاں سن اگر میرے تو بعد کوئی نبی ہوندا اگر میں آخری نبی نہ ہوندا فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا. عمر دا مقام ہے عمر دی شان ہے لیکن اما جی کہندی نے جدوں میں حضرت عمر پاک دا نام سنیا نا تے میں سوال کیتا میں کہ حضور اگر آسمان دے ستاریاں جتنیاں نیکیاں عمر پاک دیاں نے تے میرے ابا جی دیاں کدھر گئیاں؟ میں مشکات پاک دی روایت پڑھ رہے ہیں حضور میرے ابا جان دی نیکیاں جملہ سنیا جی مچل جاؤ گے. میرے آقا کریم نے فرمایا پیاری عائشہ جی یا رسول اللہ فرمایا عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے ایماندار ہوئی ہوئے گا جڑا جملہ سن کے بولے گا. فرمایا پیاری عائشہ عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے ابو بکر دی غار والی نیکی اینا تو بھی پاری. اللہ اکبر اوہ عمر دیاں ساری زندگی میں کیا ابو بکر دا مقام نہیں تیرے پہ ماننے چاہ سکتا. اور میرے آقا دا فرمانے فقیر اپنی گل دا ذمہ دار ہے. میرے آقا نے فرمایا قیامت ال دیہاڑے میری امت وچوں سب تو پہلا جڑا جنت جائے گا ایک ابو بکر دوجے دا نام عمر ہے. اور میرے کریم نے فرمایا جنتی بوڑیاں دا سردار اوے جی دا نام ابو بکر. لوکی دے تے جنت نو بلاک کری بیٹھے میں کہ جی ابو بکر جنتی نہیں نا پھر کوئی بھی جنتی نہیں کیونکہ میرے آقا کریم دا فرمان سنیا جے حضور نے فرمایا محمد نے پوری کائنات اندر کوئی بندہ اے جا نہیں کہ جیدہ احسان میرے تے ہوئے. فرمایا جن نے میرے تے احسان کیتا میں او دے احسان دا بدلہ دنیا تے دے دیتا ہے لیکن فرمایا ابو بکر ہوئے جیدہ میرے تے ایسا احسان ہے جیدہ احسان دا بدلہ میں نہیں دے سکیا قیامت الدن رب آپ عطا کرے. وہ جی دے احسان دا بدلہ میرے آقا نہیں دے سکے تیرے پیمانے میں آ سکتا نہیں. اور ابو بکر تی ساری زندگی پڑھ کے بکلو ابو بکر تے جدوں بھی کوئی ویلا آیا نا انہیں کہا حضور جی میں آرڈر ہوئے گا نوکر اوہ ہی کرے گا حضور. کیوں
کیونکہ حضرت ابو بکر پاک جان دے سن کہ اس دنیا وچ بھی تائیں گل بننی ہے، قبر و حشر وچ بھی تائیں بننی ہے جو لڑ مصطفیٰ دے لگے ہوں. کیونکہ جناب والی ابو بکر پاک دا یہی عقیدت جڑی محبت میری ہے. ابو بکر پاک آکھدے نے میں ہر چیز نالوں ود کے اپنے آقا نال پیار کرنا. رشتہ دار بھی خلاف ہو گئے، گھر والے بھی خلاف ہو گئے کہ ابو بکر تو اسلام کیوں قبول کیتا ہے. لیکن ابو بکر پاک نے مارا کھا دیا لیکن کلمہ نہیں چھڈیا. کیوں کہ ابو بکر نے زمانے والے نو دسیا، فرمایا لوگوں نا رشتے ضروری نے نا یار ضروری نے، محشر نو شفاعت لئی سرکار ضروری نے. کیونکہ ابو بکر جان دے محشر نو شفاعت لئی سرکار. جتھے ماں بھی چھڑ جائے گی، باپ بھی چھڑ جائے گا، بڑے بڑے جگریاں اوتھے جناب والی چھڑ جان گے. محشر نو شفاعت لئی سرکار. اسی یہ درس ابو بکر پاک کو سکھیا ہے کہ پاویں ککھ نہ رہے بس مصطفیٰ دے ہو کے مر جاؤ، حضور دی عزت تے پیرا دے کے مر جاؤ، پاویں پلے ککھ نہ رہے. کیونکہ ابو بکر آکھدے نے ویکھو میں مکے دا بڑا وڈا تاجر ساں لیکن جدوں مصطفیٰ دے لڑ لگیا تے سارا کچھ مکے چھڈ کے ٹر گیا ساں. لیکن اج بھی ممبراں تے اگر نام زندہ تے یار دی نسبت دی وجہ تو زندہ. جڑا حضور نہ سچا ناتا جوڑے گا وہ مر بھی جائے گا تے زندہ رہے گا. لیکن جن نے حضور نو نہ جانیا، جن نے حضور نال اپنا تعلق مضبوط نہ کیتا، وہ زندہ ہو کے بھی مرے ہے. اللہ دی بارگاہ دے اندر دعا ہے انشاءاللہ اگلے جمعۃ المبارک دے خطبہ دے اندر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اسلام واسطے اور صاحب اسلام واسطے قربانیاں کی سن، آپ دی خدمات کی نے وہ پیش کیتیاں جان گیاں. اللہ مینوں تانوں سب نو آخری سانس تک تمام اصحاب رسول دا وفادار اور چوکیدار رہن دی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.